جو دنیا سے تو دونوں ہاتھ خالی تھے۔ میرے بھائی جہاں زیب صاحب، ان کے دوسرے بھائی سارے بڑے دکھی ہیں۔ رات مجھے فون گیا اور میری بھی ساری رات سفر میں گزری، ادھر پہنچا ہوں۔ میں دعا کرتا ہوں، اماں جی مجھے محفل پاک پہ ملی۔ جب بھی میں نے ادھر محفل کرنے آنا ہوتا ہے تو اماں مجھے ملتی تھی۔ اللہ پاک ان کی آنے والی منزلیں آسان فرمائے اور نیک اولاد ماں باپ لی صدقہ جاریہ ہوتی ہے۔ یہ بچوں کا درد اللہ ہی جانتا ہے، ہم تو نہیں جان سکتے۔ جس کی ماں دنیا سے جاتی ہے، باپ جاتا ہے، وہ ہی جان سکتا ہے کہ ان کے بچھڑنے کا درد کیا ہے۔ مگر میں اس موقع پہ اپنے دوستوں کو پیغام دوں گا کہ مرے کو کندھا تو رستے میں جاتا ہے، انسان بھی گاڑی سے اتر کے کندھا دے دیتا ہے کہ چل یار میں بھی ایک دن جانا ہے تو میں جنازے کو کندھا ہی دے دیتا ہے۔ مرے ہوئے انسان دی قبر سونی بنان دی بجائے زندگی چودہ گھر سونا بنا دیا کرو۔ مرن تو بعد پہن دی روٹی سونی پکان دی بجائے مہمانوں گوشت چھوٹے نہ روٹی دین دی بجائے زندہ پہن دے کار اینا پراشن مہینے دا پایا کرو کہ پہن کسے وال ویکھے ہی نہ۔ پر آدھے مرن تو بعد پوری گلی تے پورا محلہ رجون دی بجائے تے او انسان ہے۔ کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان گا عرش بری پر۔ مرن تو بعد تے 7 بگانے بھی مکھ مٹی دی قبر تے پا دیندے نے۔ وہ زندہ انسانہ دے کٹے صاف کریا کرو تے پھر انسانیت ہے۔ زندہ انسانہ تے مٹیاں نہیں پائی دیاں تے زندہ انسانہ نو کھیواں چ نہیں رولی دا۔ انسان نو اللہ نے اپنے ہاتھ نال بنایا ہے، ساریاں مخلوقاں نو اللہ نے کون کہہ کے بنایا ہے۔ مگر جدو اشرف المخلوقات دی باری آئی تے اللہ نے اپنے محبوب نو فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ نے قسمہ اٹھا کے کہا کہ میں انسان نو اشرف المخلوقات بنایا ہے۔ تے اس تو وڈا اللہ انسان نو شان کی بخشے کہ سارے تو زیادہ عبادت کرنے والا فرشتہ معلم الملکوت سی، فرشتیاں دا استاد سی، مگر انہوں کہا کہ میرے آدم نو سجدہ کر تے او وے گیا آبا واستکبارا۔ اللہ نے قرآن چ دسیا ہے کہ او تکبر چاہ گیا اور انہیں انکار کر دیتا میں نہیں جھکنا انہوں، میں نے تو افضل آ۔ تے اللہ نے پوچھا بھی تو کیویں افضل ہے؟ تے کہدا مولا میں نور دی روشنی چ پیدا ہویا ہے تے آنا دی اگ دی جڑی روشنی وہ دے وچوں میں پیدا ہویا تے اگ جلائیے تے اوپر نو جاندی ہے تے اے انسان مٹی چ بنیا تے مٹی اوپر نو پھینکیے تے تھلے نو آندی ہے تے جڑی چیز زیر ہوئے انہوں زبر سجدہ نہیں کر سکتی تے میں اچھا ہے۔ میاں محمد بخش کہنے نے اچھا نام رکھایا جس نے تے چلے دے وچ سڑیا نیواں ہو کے لنگ محمد ایویں نہیں کوئی اڑیا۔ اے اچھا پن ختم کر دو۔ کسے جگہ تے بھی انبیاء دا کلمہ پڑھنے والوں، میرے مدنی کریم آقا نو ماننے والوں، مبرے صادق نبی دا پیار لے کے بیٹھنے والوں، میرے امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں مسلمانوں عرض کرنا چاہ رہا ہوں، میرے امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میرے مدنی کریم اتھے سٹ کر جویں پہلے سے سٹ تھوڑی جی جڑے والے امام الانبیاء نو ماننے والوں، حضرت سرکار مدینہ سروح قلب وسینہ نو ماننے والوں، ایک کتنا لفظ پیارا امام الانبیاء اللہ نبیاں دا امام سانو اپنا محبوب عطا کیتا ہے۔ اسی اس نبی دا کلمہ پڑھیا وے جدے پیچھے 1.25 لاکھ نبی کھڑا ہویا، ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ۔
اللہ جنہ تیرے حبیب دا کلمہ پڑھیا تے ہاتھ کھڑے کر کے سبحان اللہ کہیے، خوش ہو جا تیرے یار دی شان سن کے سبحان اللہ کہیے، انہاں تے خوش ہو جاؤ۔ عرض کرنا چاہ رہا عزیزان من، امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، میرے مدنی کریم آقا نو ماننے والوں، لکھا روپیہ لا کے بھی ماں بچا بچ دی تے میرے یاراں بچا لینے سی، پر موت تو کون بچا سکتا ہے؟ اس موت نے بڑے بڑے انویرہ معاف نہیں کیتا ہو، انہاں جوانیاں ویکتی ہیں نہ بڑا پہ ویکتی ہے۔ اوتھے ٹسکے دے اندر نوجوان دلہائے باہر دے ملک سعودی عربوں آیا شادی کران واسطے، تے ٹسکے دے میرج ہال چ بیٹھا ہے، تے جنج بیٹھی ہوئی ہے، تے جناب دولن انتظار وچ شگناں دیاں مہندیاں لا کے شگناں دا جوڑا پا کے تے شگناں دے زیور پا کے، تے دولے نے شگناں دا کانا بنیا ہے تے شگناں دا گلا پایا ہے، تے جڑے والے موت دا فرشتہ آیا ہے انہیں نہ برات دیاں روٹیاں ویکھیاں نے تے نہ انہیں برات دیاں خوشیاں ویکھیاں نے تے نہ ماں دیاں خوشیاں ویکھیاں نے تے نہ سہاگن دیاں خوشیاں ویکھیاں نے، تے دولے نو سٹیج تے بیٹھیا موت آئی تے ٹیبل تے انج متھے نہ رکھنا بھی ٹچ کردا ہے، تے نال دا بندہ بیٹھ کے چکدا ہے کہ لاڑیا تینوں کی ہو گیا ہے، ادھر بی بی بیٹھی ہے کوئی تے ادھر ایک نوجوان بیٹھا ہے۔ اج ناصر مدنی دا شعر سجا ہو گیا، ایتھے چن منور سورداں دیندے قبری پاؤ، ایتھے بھائی جان زیب دے بھائی جان دینے جنہاں نے ماں دے مکھڑے تے مٹی پائی ہے، راتی بڑے جگرے نہ پیا ہوئے گا، جڑی ماں نو کمرے چ سلاندے سی راتی جنگلاں چ چھڈ آئے نے، جڑی ماں دے کمرے چ اٹھ کے ویکھدے سی راتی جاڑاں چ چھڈ آئے نے، سویر دا نہ کوئی ناشتہ لے کے پہنچے آئے تے نہ کوئی دوائی لے کے پہنچے آئے، ایتھے چن منور سورتاں دے دے قبری پاؤ۔ میرا رنگ نہ سونا نہیں، میرا بابا میرے تو بھی بہتا سونا سی، پر میں جدو قبر تے جاواں 27 سال ہو گئے نے جوانی چ دنیا تو چلے گئے، تے میں شعر پڑھنا ہونا ہے، ایتھے چن منور سورتاں دے دے قبری پاؤ، ایتھے رنڈیاں ہون سہاگنا اجے منو نہیں لتھا چاؤ۔ یہ موت کدوں لوڑاں ویکھدی ہے، یہ موت کدوں بچے چھوٹے ویکھدی ہے، یہ موت کدوں وڈے ویکھدی ہے۔ جس باپ نے پتراں نو کدے کسے کے ہاتھ نہیں کرن دتا، باپ مرن دی دیر پتر مامیاں دے محتاج ہو جاندے نے، پتر چاچیاں دے محتاج ہو جاندے نے۔ ایتھے رنڈیاں ہون سہاگنا اجے منو نہیں لتھا چاؤ، ایتھے گانے بنن والیاں مارن رو رو ٹاؤ، ایتھے بندے آ پرونا تو آیا پرونے ہانو جانا پیندا ہے، ایتھے کسے بھی نہ پکا ڈیرا لایا، اسے دل نو میں بڑا سمجھایا، اینا ہتھاں نال کنبہ دا بنایا، پرونے ہانو جانا پیندا ہے۔ پوچھے نہ ویراں کولوں انہاں دا کی حال ہے، ٹر گیا جنہاں کولوں پیارا مائی باپے، ہوئے انہاں پتراں وی دکھ سینے لایا، پرونے ہانو جانا پیندا ہے۔ روندیاں ویک شریک وی بوئے ٹو لیندے، بن ماواں دے کامی ٹکڑے کھو لیندے، جدن ماں مر جاندی روٹیاں پیچھے لے کے آن والا کوئی نہیں ہوندا، سکول روٹیاں تاکہ پچان والا کوئی نہیں ہوندا، روٹی پچھن والا کوئی نہیں ہوندا، کھان والا ہوندے تے پکان والا کوئی نہیں ہوندا۔ ماں بڑے لاڈ لڈان والی ہستی دانا ہے، باپ بڑے لاڈ لڈان والی ہستی دانا ہے۔ سنیے ذرا دھیان، 6 بجے ماں اٹھ دیئے بچے دا ٹفن تیار کرتی ہے، بچے سکول جاتے ہیں کھانا کھا کر ابھی
ابھی بچے سکول پہنچے، ماں نے لنچ تیار کرنا شروع کر دیا ہے، سبزی منگائی ہے، لنچ تیار کیا ہے، بچے سکول سے آئے، کھانا کھلایا ہے، ابھی شام کا ٹائم ہے، بچے ٹیوشن چلے گئے، ماں نے ویرا شام دا کھانا تیار کیا ہے، ابھی کھانا تیار کیا ہے، ہسبینڈ آیا اس کو کھلایا ہے، بچوں کو کھلایا سلایا ہے، رات کے 10 بجے اس طرح ماں سستانے لگی ہے، ایک بچہ آیا دروازے پہ دستک دی، ماں دروازہ کھولو، یہ پیپل کلونی کے باسی یہاں کے دروازے پہ دستک دیتے ہیں، یہ مدینہ کلونی کے باسی دروازے پہ دستک دیتے ہیں، اللہ کی قسم ہے ماں دروازہ کھولتی، رات کے 1 بجے پھر بچے نے دروازہ پہ دستک دی ہے، ماما دروازہ کھولو، رات کے 1 بجے ایسے ہونٹوں پہ ہاتھ رکھاؤ، بیٹا چپکے سے سو جاؤ تیرا بابا دیکھنا لے، رات کے 2 بجے پھر اٹھتی ہے، اللہ کی قسم ہے صبح 5 بجے پھر میاں نے اذان کہہ دی، ماں نے کپڑے نہ پیالا سنیے دھیان سے، کپڑے اٹھائے، کپڑے اٹھایا، سب سے پہلے کچن میں گئی، سب سے پہلے نماز پڑھی، کچن میں گئی، کھانا تیار کیا، بچوں کا ناشتہ لیٹ نہ ہو جائے، 1 کروڑ انعام دیتا ہوں، تو اس مجمع میں کھڑا کر بندہ کہے میری بیوی یا میری ماں نے کہا ہو میں نے تیرے گھر نہیں رہنا، تیرے بچے مجھے سونے نہیں دیتے، اللہ کی قسم ہے یہ مائیں اپنا سکون ان بچوں کے نام کر دیتی ہیں، ان کو قبروں میں جا کر سکون ملتا ہے، یہ رات جازیب کی ماں سکون سے سوئی ہے، آگے روز کہتی تھی فلاں نہیں آیا، فلاں نہیں آیا، دیکھنی کمرے چے فلانا نہیں آیا، ماں باپ کو سکون قبروں میں جا کر ملتا ہے، میرے بچوں زندگی میں ان کو سکون دے دو، زندگی میں بڑھاپے میں سکون دے دو، سب سے پیارے کپڑے ان کے بنا دو، سب سے خوبصورت جوتے ان کے رکھ دو، سب سے خوبصورت چادریں ان کی رکھ دو، کیوں روتے ہیں ایک شریک بھی بوئے رولے دے پھر ماما دے کاوی ٹکڑے کھولے دے، اپنیاں ماما والے تھا کوئی لیندہ نہیں، اتلے منو تے ہر کوئی پترا کہہ لیندے، پھٹے پرانے کپڑے تن تے ہنڈون دیئے، بکھیاں رہ کے لوکو پتر رجون دیئے، ودھی کٹی جے مل جاوے تے کھان دیئے، بادشاہ والے لاڈ آپ لڈان دیئے، ٹھنڈے سالن لوگوں کھانے پہ جاندے، جد ماں پہ قبری ڈیرے لا لیندے، تتے سالن پھر کرنے والا کوئی لبدا نہیں، ماوک کوئی پت دے نخرے چکدا نہیں، ہاتھ جوڑ دینا اس مجمع میں میرے دوست احباب مختلف شعبہ جات سے آئے، کوئی مہمان وکلا برادری سے آئے، کوئی تاجر برادری سے آئے، کوئی زرگر برادری سے آئے، میں ان سب کو پیغام دہوں گا، جتنے دوست احباب پیغام دینے کیا دینے کے لیے سنیے ذرا دھیان نل، اور میرے بزرگوں جوان ماں پہ لکھ دینے، جوان ماں پہ لکھ دینے، تندرست ماں پہ لکھ دینے، بڑا پیچ ماں پہ 1.25 لکھ دینے، تسی کہو گے دلیل شاموں شام شہروں کرنو آنا پہ جاندہ، جد کردہ رکھا قبری ڈیرے لال، ان کو پوچھنا اب کہیں نہیں کہیں گے میری ماں گھر میں موجود ہے، تم کہتے ہو یہ بوڑھے کیا کرتے، مفت کی راکھی کرتے ہیں تمہاری، گن میں رکھیں اس کے کتنے خرچے دینے پڑتے، پارے دار رکھیں گلی میں اس کو کتنے خرچے دینے پڑتے، سب سے مفت تمہاری راکھی کرنے والے ماں باپ، اور تم نے بچوں سے ان کو فقیر بنا دیا، سب سے میں روٹی دیتے ہو، سب سے آخر میں، اور سب سے گندے کپڑے ان کے ہوتے ہیں، سب سے گندی چادر ان کے اوپر ہوتی ہے، سب سے گندہ بسترا ماں باپ کا تم نے کر دیا،
जिन्ना दुध दे के पुत पाले। आ कोई बंदा मेरे नाल तस्वीर लवांदा, मैं कदी मोढ़े ते हथ नहीं रखन दिता। यार साइड पे होके तस्वीर उतारे, मोढ़े पे नहीं रखना, इत्थे फरिश्ते हुंदे ने, करामन कातिबीन हुंदे, हाथ नहीं रखना। मगर अल्लाह की कसम है, ये माँ बाप है, जूते समेत बच्चे को अपने कंधे पे बैठा के बाजार ले जाता है, दुकान पे ले जाता है। जिन्ना तेनू अपने कंधे ते चुक के बादशाही कराई, अज फकीर बना दिते। मैं जुमला कवांगा अल्लाह जानदा वे मुसलमानों, बुढ़ड़ी मां जिस घर विच होवे ते रहमत मी बरसावे, इस दे खिदमत करने वाला ते सीधा ही जन्नत जावे। बुढ़ड़े मापे जिस घर विच होवन ते रहमत मी बरसावन, इस दा लाज करावन वाले ते सीधा ही जन्नत जावन। बुढ़ड़े मापे जिस घर होवन। मेरे अपने बाप दी शा मैं गल कर लगा, 27 साल पहले अपने अल्लाह को चले गए। अज तक मैं तरसदा, काश मेरा बाबा हुंदा, ओदी खिदमत करदा। मैं 2 यतीम खाने क्यों बनाए ने कि यतीमों की परवरिश करूं। मुझे पता यतीमी किस किस मरहले से गुजरती है, यतीम बच्चा कैसे जवान होता है, यतीम बच्चा कैसे पढ़ता है, यतीम बच्चा कैसे पढ़ता है। इसलिए कहना बुढ़ड़े मापे जिस ताया कबाल, कैसा मंजर। जरा जुमला सुनने वाला भाई आबद हजरत किबला कारी इकबाल साहब, कैसा मंजर। बुढ़ड़े मापे जिस घर होवन ते रहमत में बरसावन, इस दे खिदमत करने वाला ते सीधा ही जन्नत जावे। सदाना बागी बुल बुल बोले, ओ सदाना बाग बहारा, सदाना मापे हुस्न जवानी, सदाना सोहबत यारा। मैं फटे पुराने जिदन वीरा लफज अपनी बेगम नू अज तकरीर तो बाद जाके पूछना ही, सेफ लमारी खोल खोले, आखी हैंगर च किन्ने कपड़े तेरे इस्त्री टंगे ने, मेरी माँ दे किन्ने टंगे ने, मेरे बाप दे किन्ने टंगे ने। बच्चे पूछन बाबा कभी पहले नहीं पूछा, कहना नासर मदनी सुन के आए, लाहौर तो आया सी, कहंदा सी फटे पुराने कपड़े तन ते हंडोंदे ने, भुखिया रह के लोग पुत्र जोंदे। जिन्ना दुध दे के पुत पाले अज पानी नू तरसदे ने। कभी अपने घर में पानी भी माँ से पहले ना पीना, खाना भी माँ बाप से पहले ना खाना, फ्रूट भी माँ बाप से पहले ना खाना, रोटी पिज़्ज़ा बर्गर शवारमा टिक्का बोटी मलाई बोटी ये खाने आगे टेबल पे रख के माँ बाप का बाजू पकड़ के इत्थे बिठाना। बच्चे कहन व्हाट इज दिस, बाबा ये क्या है, माँ हाजा ये क्या है, कहना पुत्र ए ओ माँ वो अपने हाथों खिलाती थी मुझको, कभी मीठा दूध पिलाती थी मुझको, कभी मैं जिन्ना मापे पुछन पुत्रो अज मैनू पहलों क्यों खिला रहे, अम्मा सारियां साडियां वधियां तुसा खादियां ने, अज तेरियां वधियां असां खानियां ने। कदी माँ बाप दे भैणा जी भैणा सरांदी ना ब्याह कर, माँ नू सरांदी बिठाया कर, बाप नू सरांदी बिठाया कर, आप पैंदा वाले पासे ब्याह कर, मापियां दे कदमां च ब्याह कर, मापियां दे सराने खलो के उठन दा इंतजार करया कर। मेरा बादशाह लेटिया है, मेरा आका लेटिया है, मेरा मुर्शद लेटिया है, कसमे मंजियां नाल फड़ के पावे, रोन दी कोई लोड़ नहीं। जिंदा मां दे कोल ब्याह कर, मर जावे ते आने अम्मी एक बार बोल, अबू एक बार बोल, ये सब तेरे झूठे खे खड़ने। वीरा कबर दे लागे रोन
دا کی مانا ہے زندہ ماں دے کمرے چ بیٹھیا کر زندہ باپ دے کمرے چ بیٹھیا کر اے بڑھیا ماں پیاں دے کول بہ کے کدی پیر تو دیا کر کدی کناں چوں میل کر دیا کر کدی میں منجی تے با کے سر نو مالش کر دیا کر کدی روح لے کے اپنے باپ دے کان چوں میل کٹ دیا کر کدی آکھے ابا جی بہو میں تاڑے نو کٹاں کدی پیو دے گٹیاں دی میل لایا کر کدی تون تو میل لایا کر تے کدی آکھے ابا جی آؤ میں تانوں نواواں کدی لک تو میل لایا کر ہائے میرے ربا یہ لوکاں نو کیویں سمجھ آوے بڑے درد نے جملے نے بہت یار مجھے ایک بریگیڈیئر صاحب کا فون آیا کہتے مدنی صاحب آپ نے مجھے بھی رلا دیا میں کہا جی بولیں کہتے جناب آپ نے ابھی تقریر میں کہا اگر ستیلیاں ماواں سکیاں لا پیار دیون سکیاں نو روے کون کہتا میں نے اپنے بیٹے سے پوچھا بیٹا تمہاری پہلی ماما رونگ یا اب والی رونگ کہتا پاپا if you don't mind غصہ مت کرنا مجھ پہ بلیو کرنا میرے سے ایگری کرنا میرے کنسپٹ کو سمجھنا میری ریزن کو سمجھنا پاپا وہ پہلی ماما رونگ اب والی رائٹ میں نے بولا کیوں بیٹا what your problem تمہیں کیا مسئلہ ہے تیری ماما جناب اعلیٰ اصل وہ اس نے تجھے دودھ پلایا اس کے پیٹ سے تو نے جنم لیا پاپا میں جب بھی سکول سے آتا تھا وہ بولتی تھی لنچ کر لو کھانا کھا لو بعد میں نہیں ملنا پاپا میں جب بھی آتا تھا وہ لے کر کھڑی ہوتی تھی چھپ کر دیکھتی تھی اس نے دودھ پیا کہ نہیں پیا اس نے کھانا کھایا کہ نہیں کھایا مگر اب والی سچی ایک دفعہ بولتی کھا لو بعد میں نہیں ملنا پاپا میں جب بھی آیا ہوں میں بھوکا ہی سویا ہوں اس نے کبھی مجھے پوچھا ہی نہیں تم نے کھایا کہ نہیں کھایا بہت یاد آتی ہے ماں بہت یاد ایسے کر دے بوئے تے سارے پتر آنگے کدی ماں نہیں پوچھے گی فلانا آیا کہ نہیں بہت یاد آتی ہے ماں بہت یاد آتی اگے میں نو کہندے سی سا دعا کرے آج ساڑی ماں نو اللہ سے دے ہون جلسے تے میں آواں کران گئے نا دی محفل تے کہن کرنگے مدنی صاحب دعا کرو اللہ ساڑی ماں نو جنت دے یہ دنیا کے نقشے بدلنے میں منٹ نہیں لگتا لمحے نہیں لگتے بہت یاد آتی ہے ماں میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے ناصر مدنی آیا صوفہ لایا ٹیبل لایا کلین وشایا کیوں جی مولوی صاحب آ رہے حضرت صاحب آ رہے اوے اللہ دا واسطہ ہے مینو گندے سوے تے بھی بٹھاؤ تے کوئی گل نہیں میں تے ایک گھنٹے واسطے آیا 2 گھنٹے واسطے آیا اوے عثمان لی سونا صوفہ لاؤ عثمان دے کمرے چ واٹر سیٹ پرنی سیٹ سوپ سیٹ عثمان دے کمرے چ پیلنگ ٹیکچر چنیوٹی پنیچر اچھا نازی کمرہ ٹیچ بعد ساریاں سہولتاں کول اینڈ ہیٹ ایسی رکھ دے جس ماں نے تینو دنیا دے لوگوں کلمہ سکایا جس باپ نے کلمہ سکایا ناصر مدنی تے آج دین دسن آیا ماں نے تینو دو مسجد وکھائی جدو تو سمجھن جوگا نہیں ماں تینو گرجے چھاڑاوے کی وگار سکدا ہے باپ گرجے چھاڑاوے کی وگار سکدا ہے ذرا جملہ بڑا درد والا ہے ذرا سنیے دھیان سے بڑا قیمتی جملہ ہے آج میں سمجھا جانا ہے گل ویلے دی ہندی پھل موسم دا تسی ماں باپ دی قدر کرنا شروع کر دو گے بڑے درد نے بہت یاد آتی ہے ماں بہت یاد آتے ہیں ماں بہت یاد آتے ہیں ماں میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے وہ چاہتی تھی میں کچھ نہ کچھ بن کے آؤں رب سے ملاتی ہے ماں
بہت یاد آتے ہیں ماں، وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو، کبھی میٹھا دودھ پلاتی تھی مجھ کو، کبھی لوریاں بھی سناتی تھی مجھ کو، کبھی لوریاں بھی سناتی تھی مجھ کو، تھپک کر سلاتی ہے ماں، بہت یاد آتی ہے ماں، وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صغیرا۔ ایویں گلاں نہ کریا کر، ایویں شکوے نہ کریا کر، کنا ماپیاں دے گلے کرنا میں، ماپے تے پتراں نو پالن دے بکے، ماپے تے پتراں نو جوان کرن دے بکے ہوندے نہیں۔ بیٹا موبائل چھوڑے اور گفتگو سنیں، یہ موبائل نیچے کرے اور گفتگو سنا کریں، درد سے گفتگو سنا کریں۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں، بڑے درد نے اس دنیا چے، میں چاہتا ہوں ماں باپ کی قدر کرنے والے دنیا میں زندہ رہیں۔ ماں باپ کا کمرہ پیارا بنایا کر، بیگم دے کمرے چے ٹیکچر کرانا ہے، بیگم دے کمرے چے سیلنگ کرانا ہے، بیگم دے کمرے چے ماسٹر مولٹی پاؤں، بیگم دے کمرے چے کول اینڈ ہیٹ اے سی، بیگم دے کمرے چے ٹیچ باد، بیگم دے کمرے چے کرونا ایس او پیز، بیگم دے کمرے چے ڈینگی سپرے کرانا ہے۔ جنہ ماپیاں دے قدماں چے جنت ہے، انہ کمریاں چے جالے لگے نے۔ جو جو بابا بڑھا ہوئے، نوکر سارے کردہ، سارا ٹبر اے ہوئی کہدا بابا کیوں نہیں مرد۔ یہ ہے تیری میری زندگی کی حقیقت۔ ایس اولاد دی خاطر ٹھگی نہ ماری، اس گندی اولاد واسطے، فتنے واسطے کسے دا حق نہ کھائیں۔ وہ جنہ لئی تو پاپ کماویں، وہ کتھے نے تیرے کر دے، کوئی نہ سنو رکھ لو کہندا سارے کڈو کڈو کر دے۔ وہ جو جو بابا بڑھا ہوئے، نوکر سارے کردہ، سارا ٹبر اے ہوئی کہندا بابا کیوں نہیں مردہ۔ وہ ساری عمر میں آٹا گنیاں، لکھو جنہ گلاں کرنیاں سکھائیاں، آج انہاں دیاں گلاں چنگیاں نہیں لگ دیاں۔ آندے نے ابا چنگا نہیں بول دا، ماں چنگی نہیں بول دی۔ وہ دن ماپے مر جاندے نے جدن ٹیڑ دے جمے گلاں کر دن کہ بابے نو گل کرنی نہیں ہوندی، ماں نو گل کرنی نہیں ہوندی۔ ہائے ٹڈا دے جمیا نے ماں نو گلیاں دے ککھاں دھولے کر دی۔ ساری عمر میں آٹا گنیاں، لکھاں کیتے پیڑے، گئی جوانی مڑ آیا بڑھاپا، ہن کوئی نہیں لگدا نیڑے۔ تے میرے درد نے دنیا دے اندر عزیزاں نے من عرض کرنا چاہ رہے ہیں، امام الانبیاء نو ماننے والو ایتھے رن بیمار ہوئے، رات ہی گڈی پا کے لے جانے ویاڑی دے ہسپتال وچ، میری بیوی بچ جاوے لے جایا کر حق بندہ ہے۔ ماں بیمار ہوئے، آنا سر بن کے پئی رو سیاپا پائی، نیندہ حرام کیتیاں ڈیسپرین کالا، صبح تینوں لے جاواں گا، پر کدی قرآن پڑھے آندا ہو۔ نکا جا سا ڈاکٹر نے جواب دیتا ہو، بی بی نو شہر لے جاؤ۔ ماں نے نہ توپ ویکی، نہ چھاں ویکی، نہ دن ویکیا، نہ رات ویکی، نہ میری ویکی، نہ غریبی ویکی۔ اللہ جاندہ ایتھو جوان ملے آؤ، ماں ویاڑی شہر لے جاندی ہے، سول ہسپتال لے جاندی ہے، ڈی ایچ کے وہ ہسپتال لے جاندی ہے، اتھو جوان ملے آؤ، بورے لے جاندی ہے، اتھو جوان ملے آؤ، چیچا وطنی لے جاندی ہے، اتھو جوان ملے آؤ، سائی وحال لے جاندی ہے، اتھو جوان ملے آؤ، کاڑے لے جاندی ہے، اتھو جوان ملے آؤ، شدرے لے جاندی ہے، اتھو جوان ملے آؤ، جناح لے جاندی ہے، اتھو جوان ملے آؤ، اتفاق لے جاندی ہے، اتھو جوان ملے آؤ، جرنل لے جاندی ہے، اتھو جوان ملے آؤ، لاہور دے چلڈرن ہسپتال لے جاندی ہے۔ آندی ہے ڈاکٹر صاحب میرا مکان بھی وک جے پر میرا پتر بچ جے، ہاں میریاں بوریاں بھی وک جن ہر میرا پتر بچ جے، ہاں میرے کڑے بھی وک جن ہر میرا پتر بچ جے، ہاں میرے بریسلٹ بھی وک جن پر میرا پتر بچ جے، ہاں میریاں کینٹیاں بھی وک جن پر میرا پتر بچ جے، ہاں میریاں ڈنڈیاں بھی وک جن پر میرا پتر بچ جے، ہاں میرے کڑے بھی وک
विक जन पर मेरा पुत्र बच जाए, आ मेरिया मुंदरियां भी विक जन पर मेरा पुत्र बच जाए। डॉक्टर ने ही जो केर दित्तियां आ आफत को कई बार सोना वेचन आउंदियां बीबियां, बीबी खैर वे मेरा पुत्र अस्पताल है, सुनियारा भी रैम खा के बिड़ा रेट ज्यादा ला दिंदा है, मेरा पुत्र मेरा जी बच जाए। डॉक्टर ने ही जो केर दित्तियां ने बीबी अल्लाह वाल ध्यान कर लाओ। इनू मां कहंदे ने आंदी रब्बा मैं नंग फकीर हो गई, पुत्र मगर सब कुछ वेच के लाता वे पुत्र मैं तेरे बोलन दी भुखी, वे पुत्र एक बार मां कह वे मैं 1000 बार शकरे जावां, वे मेरे सोने चन्ना वे एक बार मां कह वे तेरिया करोड़ मन्ना। तेरा बाबार बैठा ही फुटपाथ पुत्र मैं रुल गई हूँ, कपड़े बदलन नहीं गई, मेरे लाल नू कुछ ना हो जाए। ओ लोको हस्पताल दे बैड कोल मां शकरे पई जावे, अजे मां ने तेरिया कमाइयां नहीं खादियां, अजे मां ने तेरी बेगम दे डेले नहीं वेखे, अजे मां ने तेरे बच्चियां दी 1.5 गड़ जबान नहीं वेखी जड़ी दादी ते दादे अगे आउंदे ने, अजे मां ने तेरिया कारां नहीं वेखियां, अजे मां ने तेरे मकान नहीं वेखे, अजे मापियां तेरिया कोठियां नहीं वेखियां। डॉक्टर ने हिंजो केर दित्तियां ने बीबी अल्लाह वल ध्यान कर लाओ। आंदी रब्बा इहदे थाए मैनू मार ला पर मेरा पुत्र बच जाए, इहदे थाए मैनू मार ला पर मेरा पुत्र बच जाए, इहदे थाए मैनू मार ला पर मेरा पुत्र बच जाए। ओए लोको मैंने लखां साग ने बंदे दे विच दुनिया पर नहीं मां दे साग वर्गा पुत्र भावें जमाने दा वली होवे पर नहीं मां दे पैरां दी खाक वर्गा। अर्ज करना चाह रहा मैं जुमला समझावा जरा सुनिया जे ध्यान दे नाल। और लोको यार दी गड्डी मंग के जाओ पूरे ते रस्ते च जाके जनाबे लाओ, सुनो जरा ध्यान दे नाल।